بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی اس بابرکت نشست دے وچ تھانوں ساریاں نوں جی آیاں نوں۔ قرآنی واقعات دا سلسلہ جاری و ساری ہے۔ اللہ تبارک و تعالیٰ دے حضور دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سانوں استقامت نصیب فرمائے۔ قرآن پاک دا واقعہ بڑا مشہور و معروف تابوت سکینہ اج پیش کیتا جا سی۔ تابوت سکینہ ایک ہی شے آئی، یہ شمشاد دی لکڑی دا ایک صندوق ہا جڑا حضرت سیدنا آدم علیہ نبینا علیہ السلام تے نازل ہویا۔ یہ آپ دی زندگی دے نال آخر تک آپ دے نال رہا، پھر یہ بطور وراثت آپ دی اولاد دے کول ٹریول کردا رہا، چلدا رہا، اتوں تک کہ یہ حضرت یعقوب علیہ نبینا علیہ السلام نو ملا، اور آپ تو بعد پھر یہ اولاد بنی اسرائیل دے قبضے چ رہا۔ اسرائیل بھی آپ دا نام ہے۔ تو جو آپ دی اولاد آئی، اگے پھر اولاد چلی، نسل چلی، انہوں نے بنی اسرائیل آکھیا جاتا ہے۔ پھر اے صندوق حضرت یعقوب علیہ نبینا علیہ السلام تو بعد آپ دی اولاد یعنی بنی اسرائیل دے کولے رہا۔ حضرت سیدنا موسیٰ علیہ نبینا علیہ السلام دا وقت آیا، آپ دے دور دے وچ اے صندوق پھر آپ نو دتا گیا۔ آپ اس دے وچ تورات شریف اور اپنا خاص سامان رکھ دے ہیں۔ یہ بڑا ہی مقدس اور بابرکت صندوق ہا۔ بنی اسرائیل دا اگر کدے کافراں دے نال جہاد ہوندا، لڑائی ہوندی، تو انہاں دے لشکر بہت زیادہ ہے۔ بنی اسرائیل انہاں دے مقابلے دے وچ تعداد وچ تھوڑے آئے، لشکر اتنا زیادہ نہ ہوندا، ساز و سامان اتنا زیادہ نہ ہوندا۔ انہاں دے لشکراں دی کثرت، انہاں دی شان و شوکت ویکھ کے یہ سہم جاندے، انہاں دے سینیاں دے وچ دل دھڑکن لگ پیندے، اور اس صندوق نو پھر اگے رکھ لیندے۔ جدو بنی اسرائیل اس تابوت سکینہ نو اپنے سامنے رکھ دے تو یہ ایسیاں رحمتاں اور برکتاں دا ظہور ہوندا کہ مجاہدین دے دلاں دے وچ سکون اور اطمینان دا سامان پیدا ہو جاندا، اور مجاہدین دے سینے دے وچ لرزدے ہوئے دل پتھراں دی چٹاناں دی طرح مضبوط ہو جاندے۔ اور جس قدر صندوق اگے وددا، آسمان تو نصر من اللہ و فتح قریب دی بشارت عظمیٰ نازل ہوندی، اور فتح مبین بنی اسرائیل دا مقدر بن جاندی۔ بنی اسرائیل جدو کسی اختلاف دے وچ ہوندے، کسی پریشانی دے وچ ہوندے، یا کوئی بھی فیصلہ کرنا ہوندا، تو بنی اسرائیل اس صندوق نو درمیانے چ رکھ دے، تو اس صندوق انہاں دے فیصلے کردا۔ صندوق دے وچوں آواز آندی، جس دے حق وچ فیصلہ کرنا ہوندا، صحیح ہوندا، اس دے حق وچ صندوق بول پیندا اور فیصلہ صادر کر دیندا۔ پھر بنی اسرائیل اس صندوق نو اپنے سامنے رکھ کے اس دا وسیلہ دے کے اللہ تبارک و تعالیٰ دے حضور دعاواں منگدے۔ انہاں دیاں مصیبتاں، انہاں دیاں بلاواں، انہاں دیاں آفتاں، انہاں دی پریشانیاں ٹل جاندیاں، مشکلاں دور ہو جاندیاں۔ اس صندوق دے بدلے اللہ تبارک و تعالیٰ انہاں تے اپنی رحمتاں دا نزول فرماندا، اور اے تابوت سکینہ رحمت دا خزینہ بن جاندا۔ بنی اسرائیل طرح طرح دے گناہ دے وچ ملوث ہو گئے، ہر طرح دی برائی انہاں دے وچ رائج ہو گئی، گناہ دی دل دل دے وچوں پھسن لگ پئے، اتنے غرق ہوئے کہ خدا دیاں نافرمانیاں سر عام ہون لگ پیاں۔ اللہ تبارک و تعالیٰ نے انہاں دی جدو بدعمالیاں ویکھیاں، تو انہاں دی بدعمالیاں دی جو نحوست آئی نا، اس نحوست نے اللہ تعالیٰ دے غضب نو دعوت دیتی، اللہ تعالیٰ دے عذاب نو پکارا، بلایا۔ اللہ تبارک و تعالیٰ نے انہاں تے عذاب اور غضب نازل کی کیتا کہ قوم عمالقہ دے کافراں نے ایک لشکر جرار پیدا کیتا، اس نو تیار کیتا،
اور وہ لے جا کے انہوں نے بنی اسرائیل تے حملہ کر دیتا. بنی اسرائیل دا انہوں نے قتل عام کیتا. انہوں دے وسطیاں نو تخت و تاراج کر دیتا. عمارتاں نو توڑ پھوڑ کر کے مسمار کر دیتا. سارے شہر نو تہس نہس کر دیتا. اور اس متبرک صندوق نو بھی نالے چان کے لے گئے. اس مقدس اور متبرک صندوق نو انہوں نے لے جا کے نجاست اور کوڑے والی جگہ تے سٹ دیتا. کہ انہوں نے پتہ ہی نہیں آ کہ کتنا مبارک اور کتنا متبرک یہ صندوق ہے. لیکن اس بے ادبی دا قوم عمالقہ تے وبال آیا کہ وہ لوگ طرح طرح دی بیماریاں دے وچ مبتلا ہو گئے. ایسیاں بیماریاں کہ جنہ دا علاج ہی کوئی نہیں آ. نویاں نویاں بیماریاں. جدو بیماریاں دے وچ مبتلا ہوئے تو اللہ تبارک و تعالیٰ نے ایسیاں بیماریاں انہوں تے بھیجیاں کہ انہوں نے انہوں جھنجھوڑ کے رکھ دیتا. قوم عمالقہ دے تقریباً 5 شہر برباد اور ویران ہو گئے. اتوں تک کہ انہوں کافراں نوں یقین ہو گیا کہ اس صندوق دی جو اسی بے برکتی کیتی ہے، بے ادبی کیتی ہے نا، یہ اس دی نحوست ہے. یہ عذاب آیا ساڑے تے. ہن کی کریے؟ لوگ اکٹھے ہوئے. انہوں نے بہ کے مشورہ کیتا. طے پایا کہ اس صندوق نو کس طرح بنی اسرائیل دے وچ بھیج دئیے. انہوں نے صندوق نو اٹھایا. بلد لے، بلد ریڑے لے اور ریڑے دے اوتے انہوں نے اس صندوق نو رکھ دیتا. بعد روایتاں دے وچ آندا ہے کہ بلداں تے 2 بلد لے، انہوں بلداں دے اوتے صندوق نو انہوں نے رکھ دیتا. اور انہوں بلداں نو انہوں نے دوڑا دیتا بنی اسرائیل دی وسطیاں دی طرف. ادھر بنی اسرائیل دے وچ کی کنڈیشن آئی، ادھر دی صورتحال کی ہے. بنی اسرائیل دے وچ اس وقت دے نبی آئے حضرت شمویل علیہ السلام. حضرت شمویل علیہ السلام نے اپنی قوم دے ایک بندے نو جس دا نام طالوت اس نو بادشاہ بنایا. بنی اسرائیل جڑے آئے نا، انہوں نے طالوت دی بادشاہی نو تسلیم کرن تو انکار کر دیتا. انہوں نے کہا جی اسی بادشاہ تسلیم نہیں کر دے. حضرت شمویل علیہ السلام نے فرمایا کہ تھوڑا بادشاہ ہے. انہوں نے شرط رکھی کہ ایک شرط تے ایسی اس نو بادشاہ تسلیم کرنے آئے کہ جڑا ساڈا پیو دادے دا، ساڈا وڑکیاں دا، ساڈے کول نسل در نسل چلا آ رہا ہے حضرت آدم تو حضرت یعقوب تک، اور حضرت یعقوب تو کہ پھر ساڈے تک حضرت موسیٰ تک، وہ صندوق اگر یہ لے آوے آ جاوے تو پھر اسی اس بادشاہ تسلیم کر لیں گے، ورنہ اسی اس نو اپنا بادشاہ تسلیم نہیں کر دے. ادھروں انہاں کافراں نے، قوم عمالقہ والے نے وہ صندوق بلداں تے لدا اور بلداں نو دوڑا دیتا انہاں وسطیاں دی طرف بنی اسرائیل دے. یہ صندوق جدو وہ بلد لے کے قریب آئے تو اس تو بعد اللہ تبارک و تعالیٰ نے فرشتیاں دی ڈیوٹی لائی. 2 فرشتیاں نو بھیجا. انہاں فرشتیاں نے اس صندوق نو اپنے کندھیاں تے رکھا اور لیا کے حضرت شمویل علیہ السلام دے سپرد کر دیتا اور انہاں دے حوالے کر دیتا. حضرت شمویل علیہ السلام دے کول جدو صندوق پہنچا تو آپ نے اس صندوق لوگوں نے وکھایا اور انہوں نے بلایا اور دسا کہ لو ویکھو کہ طالوت دی بادشاہت دی نشانی یہ ہے کہ صندوق آ گئے، جیڑی تھوڑی شرط ہے وہ پوری ہو گئی. انہوں نے جدو ویکھا صندوق آ چکا ہا، انہاں لوگوں نے طالوت نو اپنا بادشاہ من لیا اور اس چیز سے وہ رضامند ہو گئے. یہ تابوت سکینہ دے وچ ہاں کی سوال پیدا ہوتا ہے کہ اس دے وچ کیا؟ حضرت موسیٰ اپنا کوئی سامان رکھ دیا ہے، اس تو علاوہ اس دے وچ کیا؟ اس مقدس صندوق دے وچ حضرت موسیٰ علیہ السلام دا آسا، حضرت موسیٰ علیہ السلام دا جڑا آسا ہے نا، وہ کوئی دنیاوی آسا نہیں ہے، وہ بھی جنت دے وچوں آیا. یہ صندوق بھی جنت دے وچوں آیا ہے. حضرت آدم علیہ نبی علیہ السلام تے نازل ہویا ہے. تو حضرت موسیٰ علیہ نبی علیہ السلام دا جو آسا ہا وہ بھی جنت دے وچوں آیا ہا. حضرت موسیٰ علیہ السلام دا آسا ہا، انہاں دے مقدس جوتیاں آئیاں، جوڑے نالین شریف.
اور حضرت ہارون علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دا امامہ ہا۔ اس دے نال حضرت سلیمان علیہ السلام دی انگوٹھی آئی، تورات دی تختیاں دے چند ٹکڑے آئے، کچھ منو سلوا ہا۔ منو سلوا کیا اے بیان ہو چکا ہے؟ نہیں ہویا، اگے آسی انشاءاللہ، تسی نہیں سنا، اس دی تفصیل انشاءاللہ اگے آسی کہ منو سلوا کیا۔ منو سلوا ہا کچھ، اس تو علاوہ بعض انبیاء کرام علیہم السلام دیاں صورتاں دے حلیے وغیرہ ہے، یہ سامان آ اس تابوت سکینہ دے وچ۔ قرآن مجید دے وچ اللہ تبارک و تعالیٰ نے سورہ بقرہ دے وچ اس مقدس صندوق دا تذکرہ کردے ہوئے ارشاد فرمایا، وقال لهم نبیہم ان آیت ملکہ ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین۔ آج دی نشست بس اتنا ہی۔ اللہ تبارک و تعالیٰ ساری اس کاوش نو، اس کوشش نو اپنی بارگاہ وچ قبول فرمائے۔